السلام علیکم حجی صاحب. حجی صاحب سنگھ ہیں؟ حجی صاحب سی صاحب ہوا خورا اور روزہ رہا بس انشاءاللہ. حجی صاحب دیکھے کہ اسپیشل سا چا بیچ رہا سیب اسپیشل لگ دا دکان سونا وقت نہ رہی دو دیر شکالا ماشاء اللہ ماشاء اللہ. اور دکان سے ٹائم کھلا ہوا ہے؟ کاکا جی چھ کس اسپیشل لیا سی جدوں خلق راضی اسپیشل چھ ہاں اسپیشل مشہور چھ اسپیشل مشہور چھ ہاں ہاں.